میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے حلم اللہ تبارک و تعالی دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سفر طائف دے واسطے جا رہے نے تے اپنے غلام حضرت زید بن حارثہ نو نال لے لیا تے کس واسطے گئے نے؟ مکہ دے مشرکین گل نہیں من دے، مکہ دے مشرکین پتھر مار دے نے، میرا نبی لا الہ الا اللہ دی دعوت دیندا اے او خبیث پتھر مار دے نے، میرا نبی لا الہ الا اللہ دی دعوت دیندا اے او شیب ابی طالب دی قید کر دیندے نے، میرا نبی لا الہ الا اللہ دی دعوت دیندا اے او اٹھ دی اوجری میرے محبوب تے لیا کے سٹ دیندے نے، میرا محبوب لا الہ الا اللہ دی دعوت دیندا اے تے او لوگ میرے محبوب دے راستے دے اندر کنڈے وچھا دیندے نے، کوڑا تے کرکٹ میرے محبوب تے سٹ دے نے، تے اللہ دے نبی نے آکھیا چلنا میرے یارا طائف ول چلیے، اے لوگ میری گل نہیں من دے، اے لوگ لا الہ الا اللہ نو نہیں من دے، شاید طائف والیاں دے دل نرم ہون تے میں محمد دی گل من لین، او جہنم تو آزاد ہو کے جنت والے بن جان۔ اللہ دے نبی سفر طائف کر دینے، طائف دے بازار دے اندر جاندے نے، میاں کوئی سواری نہیں اللہ دے نبی دے کول، ایک نالین مبارک قدمین مبارک دے اندر پائے نے تے میاں سفر طائف کر رہے نے، طائف دے بازار دے اندر جاندے نے، سرداراں دے کول جاندے نے، کی اعلان کر دینے قولوا لا الہ الا اللہ تفلحون، اے لوگو اللہ نو الہ من لو، اے لوگو اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں، اے لوگو اللہ دے سوا کوئی معبود نہیں، اے لوگو اللہ دے سوا کوئی مسجود نہیں، اس گل دا یقین اپنے دلان دے اندر بنا لو تے میں محمد اللہ دا رسول ہاں تے میں محمد اللہ دا آخری نبی ہاں، میں اعلان پیا کرنا کامیاب ہو جاؤ گے، کامران ہو جاؤ گے، تے او سرداراں نے اپنے غلام تے او سرداراں نے اپنے مشرکین لوگ میرے محبوب دے پیچھے لا دیتے، انہاں نے پتھر اٹھا لے میرے محبوب نو پہ مار دینے، بدماش لوگ بدکماش بچے اٹھ کے میرے محبوب نو مجنون دا تانا دیندے نے، میاں پتھر مار دینے تے اللہ دے نبی کی کہندے نے او پتھر مارن والے یارا کدی تو میرے ول آویں، سینے نال میں لاواں تینو تے کدی نہ دوزخ جاویں، او پتھر مارن والیا کدی میری گل اگر سن لویں، کدی میری گل تے یقین کر لویں، لا الہ الا اللہ نو اپنے سینے دے اندر بٹھا لویں تے میں اللہ دا نبی اعلان کر دیاں کامیاب ہو جائیں گا، کامران ہو جائیں گا۔ انہاں نے پتھر مارے اللہ دے نبی نو، لکھیا ہے کتاباں دے اندر اللہ دے نبی سر تو لے کے پیر تک لہو لہان ہو گئے، قدمین مبارک نالین مبارک دے نال جڑ گئے، خون نکلدا پیا ہے، میاں پیسے واسطے نہیں پتھر کھا دے، برادری واسطے نہیں کھا دے، کسے ہور غرض واسطے نہیں کھا دے، بلکہ ایک مقصد سی اللہ دے نبی دا، قولوا لا
الہ الا اللہ تفلحون۔ اللہ دی عبادت کرن والے بن جاؤ، اللہ نو الہ من لو۔ ایک اللہ دی دعوت تے اللہ دے نبی نو پتھر پینے تے میرے اور تواڈے نبی بے ہوش ہو گئے، غشی دا دورہ پہ گیا۔ حضرت زید بن حارثہ میرے محبوب دا گلا کپڑا کر کے میرے محبوب دا چہرہ صاف کر دینے، میرے محبوب دا لہو تے خون مبارک صاف کر دینے۔ اللہ دے نبی نو جدو ہوش آیا، حضرت زید کہنے لگے یا رسول اللہ انہاں بدبختاں نے بڑا ظلم کر دیتا، ہن تسی ہاتھ اٹھا کے نہ واسطے بد دعا کر دیو۔ اللہ نے ایک فرشتہ پہاڑاں دا بھیج دیتا، جلدی جا میرے محبوب دے کول، جیویں میرا محبوب آکھے او دعا اسی طرح تو مننا ہے، اسے گل نو مننا ہے۔ تے آ کے کہندا ہے یا رسول اللہ اگر تسی اعلان کرو، اگر تسی حکم کرو، میں انہاں دونوں پہاڑاں نو ملا دیندا، یہ ساری طائف دی بستی غرق ہو جائے گی، انہاں دا نام و نشان ختم ہو جائے گا اگر تسی ہاتھ اٹھا کے دعا اللہ دے کولوں کر دیو۔ تے اللہ دے نبی نے فرمایا اے فرشتیا میں رحمت بن کے آیا، زحمت بن کے نہیں آیا۔ وما ارسلناک الا رحمتا للعالمین، میں رحمت دونا جہانا واسطے بن کے آیا، میں زحمت نہیں بن کے آیا۔ تے اللہ دے نبی نے ہاتھ اٹھا لے، حضرت زید کہندے نے اللہ دے نبی نے دعا منگی اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون، اے اللہ میری قوم نو معاف کر دے، اے مینو جان دے نہیں، اگر مینو جان دے ہوندے تے پتھر نہ مار دے، میرے تے پھل برسان دے۔ اے اللہ میری قوم مینو نہیں جان دی، میرے تے قرآن نازل ہوندا ہے، میرے تے جبرائیل آندا ہے، انہاں قوم نو نہیں پتا کہ میں اللہ دا آخری نبی بن کے آیا، میرے تو بعد کتاب کوئی نہیں آنی، میرے تو بعد رسول کوئی نہیں آنا، اے اللہ میری قوم نہیں جان دی، انہاں نو معاف کر دیو۔ اے دعا منگی اللہ دے نبی نے۔ حلم علم نشرح لک صدرک، حکیم الامت حضرت مولانا اشرف علی تھانوی فرماندے نے کہ اللہ نے علم دا خزانہ بھی اپنے محبوب نو عطا کیتا، حلم دا خزانہ بھی اللہ نے اپنے محبوب نو عطا کیتا۔ ایسی بردباری کائنات دے اندر نہیں ویکھی گئی کہ پتھر مارن والیاں واسطے اللہ دا نبی دعاواں پیا منگدا ہے، کوڑا کرکٹ سٹن والیاں واسطے بھی اللہ دا نبی دعاواں پیا منگدا ہے۔ فتح مکہ دے اتے او مشرکین جنہاں نے اللہ دے نبی تے ظلم دی انتہا کی تھی، سر چھپا رہے نے، اج پتہ نہیں کی ہوئے گا، اج فاتح بن کے آئے نے، اج طاقت رکھ دے نے، اج قوت رکھ دے نے، اج پتہ نہیں کی اعلان کرن گے۔ تے اللہ دے نبی نے تاریخی خطبہ ارشاد فرمایا فتح مکہ دے اتے، او فرمایا اج میں او کم کراں گا جیڑا حضرت یوسف نے اپنے بھائیاں دے نال کیتا سی، قال لا تسریب علیکم اليوم، اج دے دن تواڈے تے کوئی میں ظلم اور ستم نہیں کراں گا، بلکہ جس طرح یوسف نے اپنے بھائیاں نو معاف کیتا سی میں تانوں سب نو معاف کر دیا، بلکہ اج معافی دا اعلان انہاں نو بھی معاف کیتا۔ فرمایا ابو سفیان دے کر جڑا جا کے پناہ لوے، میں اللہ دا نبی اعلان کردہ میں اس نو بھی معاف کر دیاں گا۔ اے میرے محبوب دا حلم ویکھ کے کافراں نے کلمے پڑھے، میرے محبوب دا اخلاق ویکھ کے کافراں نے کلمے پڑھے، میرے محبوب دا صبر ویکھ کے کافراں نے کلمے پڑھے۔